پگاں دا بھار نہیں ہوندا، پگ رکھن والیاں دا بھار ہوندا۔ ایتھے اج کسے دے سر تے پگ رکھ لو سہی، اوہ تہاڈے نال ای ایداں آکڑ کے ملن ڈئے ہون گے جداں 3 من وزن سر تے چکیا۔ او بھائی، جیہڑے بندیاں نے تہانوں اس مقام تے پہنچایا، جیہڑے بندے تہانوں مندے آ تاں تسیں چودھری ہوندے او۔ ڈیرے تے بہن نال چودھر نہیں ہوندی۔ ڈیرے تے جے اگر بہن نال چودھر نہیں تے کامے تے ہر ٹائم ڈیریاں تے رہندے آ۔ ڈیرے تے لوکاں نوں بٹھاؤن نال، عزت دین نال تہاڈی چودھر اے، جے اصل گل پچھدے او۔ گل دے وچ اپنی جی وزن رکھو، نہ کہ اپنے رولے دے وچ وزن رکھو۔ گل اس طرح دی کرو، ونڈ اس طرح دی کرو، پرے اس طرح دی کرو کہ لوک ایہہ گل کہن کہ واقعی بندہ ونڈ کرنی جاندا۔ گل دے وچ اینا وزن رکھو، اثر رکھو کہ تہاڈی گل جیہڑی اگلے دی، تہاڈی گل نہ کٹی جاوے۔ ایتھے اکثر لوک اپنا رعب نال، دبدبے دے نال تے کہہ لو کہ اپنے غصے دے نال لوکاں نوں مناؤندے۔ ایداں نہیں کسے دے دل چ وڑیا جاندا۔ دل چ اودوں وڑیا جاندا وا جدوں تسیں انصاف پورا کردے او، جدوں تسیں اگلے بندے نوں دسدے او کہ چودھر کی اے۔ ایتھے ہن اکثر ای گل ایہہ ویکھی گئی آ کہ جیہڑا بندہ وی چودھری ہوندا وا، اوہنوں ملن واسطے پہلاں باہر تے لوکاں نوں کھلونا پیندا۔ جنہاں نے بنایا ہوندا، اوہناں نوں وچاریاں نوں یقین نہیں ہوندا کہ ساڈی گل ایہہ سنوگا کہ نہیں سنوگا۔ ایداں چودھر کنی کو دیر چلنی اے؟ ایسی آواز رکھو، ایسی گفتار رکھو کہ لوک تہاڈی گل تہاڈے کول پرے آپ لے کے آؤن کہ نہیں یار، اس بندے نے ونڈ ٹھیک کرنی اے۔ اپنی آواز چ اثر رکھو، نہ کہ اپنے رولے چ یا اپنے رعب دے وچ اثر رکھو۔ رعب دے وچ اثر رکھیا کاہدا؟ کہندے نا کہ پتل کدے نہیں سونا بندا تے نہ بندا سرما کولے۔ کانواں دی کی قدر محمد جتھے کوئل بولے۔ بولی ایسی رکھو کہ لوک بول توں نہ ڈرن، تہاڈی گل توں محبت کرن، تہاڈی گل توں تہاڈے کولوں لوک ونڈ کراؤن، اوہنوں چودھر کہندے آ، اوہنوں ڈیرےداری۔ ڈیرےداریاں ایداں چلدیاں کہ لوکاں دا ڈیرا ہووے، لوکاں نوں پتا ہووے جدوں جائیے ایہہ ساڈا اپنا۔ ایہہ نہیں کہ تہاڈے ڈیرے تے آؤن نوں لوک ترسن، تسیں کہو کہ چودھر، ایداں چودھراں نہیں لبھدیاں۔ پگاں دے بھار نہیں، پگ رکھن والیاں دے بھار آ۔